اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین، مسلمین، مومنات، مسلمات، حضرت رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ ایک خاتون تشریف لے آئی۔ اس زوجہ ہے کسی مومن شوہر دی۔ پیغمبر تے آ کے رہی سوال کی تو یا رسول اللہ میں پوچھنا چاہنی ہاں تائیں اللہ دے رسول کول شوہر دے میرے اتے کیرے حق ہیں۔ پیغمبر نے فرمایا تیرے تے پہلا حق شوہر دے ہے جو ان دی اطاعت کر، او جیر لے چاہے ان دے حقوق دی ادائیگی چ جلدی کر۔ دیکھ کے فرمایا اے شوہر دے حقوق دے وچ حقوق ہے کہ ان دے نال اچھا رویہ اپنا، او کو حاکم سمجھ خود محکومہ بن کے رہے۔ نال مولا نے ارشاد فرمایا تے کو اے حق نہیں جو اپنے شوہر دے گھر اور ان دے مال تے تو تصرف کرے ان دی بغیر اجازت دے۔ فرمائے نے ان دے مال دے وچوں صدقہ ہی نہیں دے سکتی جب تک شوہر دی اجازت نہ ہوئے۔ بس پیغمبر نے فرمایا اے سوال کرن والی میں پیغمبر دی گل تے عمل کریں بغیر شوہر دی اجازت دے اپنے گھر دے وچوں قدم ہیک باہر نہ رکھیں۔ اگر بغیر شوہر دے تو اپنے شوہر دے گھر جو نکلی جب تک اپنے شوہر دے گھر واپس نہ آسیں اللہ دے ملائک تیرے تے لعنت کریں دے رہے ویسن۔ بات نال لے کے فرمایا اس زوجہ نے یا رسول اللہ کیا شوہر دا حق زیادہ ہے یا باپ دا حق زیادہ ہے؟ تو پیغمبر نے فرمایا شوہر دا حق زیادہ ہے تیرے اتے، کیوں جو اس وقت تو شادی شدہ ہے اور تیرا حاکم تیرا شوہر ہے۔ والحمد للہ رب العالمین۔